الحمدللہ وکفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل وبارك وسلم كما تحب وترضى أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ وَقَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ إِنَّ اللَّهَ يَرْفَعُ بِهَذَا الْكِتَابِ أَقْوَامًا وَيَضَعُ بِهِ آخَرِينَ۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ برادران اسلام، زندگی بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف رواں ہے۔ سمجھدار عقل مند باشعور او شخص ہے جیڑا زندگی دے ان قیمتی لمحات نو کتاب و سنت دے مطابق گزاردا ہے، اور بے سمجھ بے عقل نادان او انسان ہے جیڑا اس قیمتی زندگی نو اللہ اور اس دے پیارے رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی نافرمانی وچ گزاردا ہے۔ آج دی اے عظیم و شان قرآن کانفرنس پروگرام جو کہ اللہ دے فضل و رحمت نال اس عظیم اور مقدس موقع ہوتے انعقاد پذیر ہے۔ ساڑھے بڑے ہی پیارے بھائی حافظ فاروق صاحب انہاں دے صاحبزادے حافظ عبداللہ فاروق نے اللہ دے کلام نو لفظ بلفظ اپنے سینے اندر محفوظ کیتا ہے۔ مبارکباد دے حقدار نے او والدین جنہ دیاں اولاداں اللہ دے قرآن نال منسلک نے، اللہ دے قرآن نو پڑھ دے نے، یاد کر دے نے، حفظ کر دے نے۔ دعا ہے اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال اس قرآن نال تمام مسلمانوں نو سچی محبت نصیب فرمائے۔ تو میرے بھائیو، اس حوالے نال چند گزارشات جو بہت ضروری نے تواڈے سامنے کرن دا ارادہ رکھنا۔ میرے بعد میری جماعت دے مایہ ناز خطبہ، میری مراد وکیل صحابہ حافظ سرفراز احمد اجمی صاحب حافظہ اللہ تشریف فرمانے، انہاں دا میرے تو متصل بعد انشاءاللہ شاندار خطاب ہوئے گا۔
تو اس بڑے اطمینان نال تشریف رکھو، میں بڑے اختصار نال چند گزارشات تساں احباب دے پیش خدمت کر کے اجازت چاہاں گا۔ میرے اللہ نے اپنی سچی کتاب اندر کتنی خوبصورت بات بیان فرمائی ہے۔ فرمایا اساں قرآن نو تواڈے واسطے مشکل نہیں بنایا بلکہ بڑا ہی آسان بنایا ہے۔ شرط وے کہ تسی قرآن تے دھیان دیو، توجہ کرو۔ جیڑا بندہ قرآن تے توجہ کردا ہے او دے واسطے قرآن مشکل نہیں، لیکن ساڈا ذہن اے وے کہ قرآن ایک بہت مشکل کتاب ہے، اے دے علم واسطے، اینو سکھن واسطے، پڑھن واسطے بہت علوم دی ضرورت ہے۔ علم دا، علم صرف، علم نحو، جناب اے دے نال دیگر علوم ہون گے تے پھر قرآن سمجھ آئے گا۔ لیکن میرے اللہ نے اپنی سچی کتاب اندر اس بات دا حکم ارشاد فرمایا ہے، وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ فرمایا کائنات دے لوگو تو اڈے پالن ہار نالوں ود کے سچی گل کوئی نہیں کر سکدا، کسے دی بات سچی نہیں میرے رب نالوں بڑھ کے۔ اس اللہ دا حکم پیغام ہے۔ فرمایا والا قد، علماء کرام تشریف فرما نے کاف تو پہلے لام آئے تے قسم دا معنی ہوندا ہے، یعنی اللہ گل ویسے بھی کرن تے اللہ پاک دی گل وچ ذرا برابر شک کرن والا مسلمان نہیں رہندا، لیکن اس مقام تے میرے اللہ نے قسم اٹھا کے یہ بات کہی ہے کہ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ۔ فرمایا میرا قرآن، مینوں اپنا رب ہون دی قسم ہے، میں قرآن نو آسان بنایا ہے، مشکل نہیں بنایا۔ جنہ قرآن نو آسان سمجھے ہے میرے اللہ دا حکم سمجھ کے اللہ نے انہاں بات واقعی آسان بنایا ہے۔ حضرات دیکھنا پھر ایک قرآن سکھن والے کس قدر عظمت دے حامل نے۔ نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمانے، حضرت قبیصہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی خدمت وچ آئے، بڑا خوش خرم اور بڑا جناب حشاش بشاش چہرہ ہے۔ میرے آقا فرماندے نے قبیصہ پہلے بھی ملاقات ہوئی ہے لیکن اج تیرا چہرہ کھلیا کھلیا ہے، خوش باش لگنے پیا، ایدی وجہ کی ہے؟ تے عرض کردے نے آقا آج میں اللہ دا قرآن سکھن آیا، اللہ دا قرآن پڑھن آیا، اللہ دے قرآن دی تعلیم لین آیا۔ تے میرے پیارے تعلیم اس واسطے لین آیا کہ توانوں میرے اللہ نے معلم انسانیت بنا کے بھیجے ہے۔ میرے اللہ نے اپنی کتاب اندر ارشاد فرمایا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، انہوں قرآن سکھاؤ، حکمت دا درس دیو، یعنی اپنی حدیث سکھاؤ۔ حضور میں دین سکھن آیا، قرآن سکھن آیا۔ تے آمینہ دے لال فرماندے نے قبیصہ جنہ رستیاں تو لنگ کے آئے ہیں، جنہ پتھراں دے کوڑوں گزر کے آئے ہیں، جنہ درختاں دے کوڑوں لنگ کے آئے ہیں، فرمایا حتیٰ کہ ہوا وچ اڈن والے پرندے، حتیٰ کہ بلاں وچ رہن والیاں چیونٹیاں، حتیٰ کہ دریاواں سمندراں وچ رہن والیاں مچھلیاں میرے پیارے قبیصہ تیرے حق وچ دعا کر رہی سن، اور فرمایا تیرے پیراں تھلے اللہ دے نورانی فرشتے اپنے پر وچھا رہے سن، اور فرمایا ہر چیز تیرے واسطے دعا کر رہے سی، اللہ اے دے تے رحم کر دے، اینو معاف کر دے، اللہ جس نظریے نال چلے ہے اینو قرآن دا علم عطا کر دے۔ پتہ کی چلیا
وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ فرمایا مینوں قسم ہے میں اپنا قرآن مشکل نہیں بنایا، آسان بنایا ہے۔ اور حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ کہندے نے منا دا میدان اللہ دے پیغمبر حج دے موقع ہوتے خیمہ نصب کیتا ہویا ہے۔ اللہ دے پیغمبر خیمے اندر تشریف فرمائے، اپنے اپنے دل دا ذوق ہویا کردہ فرماندے نے میرے دل اندر خیال آیا اے انس آج میں دیکھنا ہے کہ میرے پیغمبر رات کے سحال وچ گزار دینے، میرے پیغمبر دن گزار دیاں تے ویکھے ہے، آقا نو جہاد کر دیاں تے ویکھے ہے، آقا علیہ السلام نو خوشیاں تے موقعاں تے ویکھے ہے، آقا نو غمیاں تے ویکھے ہے۔ آج میں ویکھنا میرے پیغمبر دی رات گزارن دا کی طریقہ ہے۔ فرماندے نے رات دا پچھلا وقت تے میں خیمے دے باہر ان کپڑے دے نال بیٹھ جانا، پچھلی رات دا وقت تے اللہ دے پیغمبر اتحیات دے شکل اندر خیمے اندر باوضو تشریف فرمانے، اللہ دے پیغمبر نماز تہجد ادا کرن دے بعد میرے پیغمبر دعا فرما رہے نے نور اللہ فی الدنیا والآخرہ، نظر اللہ فی الدنیا والآخرہ۔ اے میرے اللہ دنیا بھی منور کر دے، اللہ آخرت بھی منور کر دے، اے میرے اللہ دنیا بھی روشن کر دے، آخرت روشن کر دے۔ تے میں سمجھے اب پتہ نہیں اللہ دے پیغمبر کنہ لئی دعا فرما رہے نے، تے میرے پیغمبر فرمان دے نے اللہ یقرأ القرآن، اللہ جڑے قرآن نو پڑھن والے نے، جڑے قرآن سکھن والے نے، حشر دے میدان اندر اللہ اونا دے چہرے ترو تازہ رکھیں، اللہ اونا دے چہرے انو منور کر دیں، روشن کر دیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے جی دے حق وچ میرے تیرے نبی دعا فرما دیں، او کنہ خوش نصیب تے کنہ برکتاں والا ہے، میں نہیں آندہ۔ اللہ فرمان دے نے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ فرمایا میرے پیارے تسی جی دے حق اندر دعائے خیر فرما دیو، میں عرش والا رب او دیتے اپنیاں رحمتاں کر دینا۔ حضرت انس آندے نے قرآن سکھن والے واسطے میرے نبی دعائے خیر فرما رہے نے، اللہ دے نبی دعا کرتے نظر آ رہے نے۔ آئیے حضرات ذرا توجہ فرمانا غور کرے آجے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے خدمت عالیہ دے اندر حاضر نے تے عرض کر دینے آقا منو کوئی نصیحت فرما دیو، آقا منو کوئی ایسی گل دسو جیڑی میں پلے بننا میری دنیا بھی بہتر ہو جائے، اللہ آخرت بھی میری بہتر کر دے وے۔ آمینہ دے لال فرمان دینے اے میرے پیارے ابو ہریرہ اللہ دا قرآن سکھیا کر، قرآن بولو قرآن سکھیا کر تے قرآن سکھایا کر، قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر۔ آقا وجہ فرمایا خیرکم من تعلم القرآن وعلم، فرمایا میری امت اندر سب نالوں بہتر او بندہ جڑا قرآن سکھ دے تے قرآن سکھاندا ہے۔ حضرت ابو ہریرہ بھی میرے پیغمبر دا شاگرد عرض کر دینے آقا جے میں قرآن سکھدا سکھاندا پڑھدا پڑھاندا دنیا تو چلا جاواں تے مینوں کی فائدہ ہوئے گا؟ آمینہ تے در یتیم علیہ السلام فرمان دینے فرمایا اے میرے پیارے ابو ہریرہ قرآن پڑھدا پڑھدا قرآن پڑھاندا پڑھاندا قرآن سکھدا سکھاندا دنیا تو چلا جائیں گا، میں محمد تیرے نال وعدہ کرنا مسند ابی ہریرہ دی روایت ہے، میرے
मेरे पैगंबर फरमांदे ने, ए मेरे प्यारे अबू हुरैरा, अल्लाह तेरे मरण तो बाद तेरी कबर दे उत्ते 70,000 फरिश्ते दी ड्यूटी ला देणगे। हर रोज़ 70,000 फरिश्ता तेरी कबर ते आएगा, तेरे हक विच बख्शिश ते मगफरत दियां दुआवां क़यामत तक करदा रहेगा। ऐ जे फायदा कुरान सीखण दा ते कुरान सिखाण दा। यारो ये कोई मामूली किताब नहीं, ये मेरे अल्लाह ने बड़ी अजमत वाली किताब बनाई। मुस्तफ़ा भी अजमत वाले ते अल्लाह दा कुरान भी अजमत वाला। सब थी अफजल आला नेमत ते कारण अहल ईमाना। एक कुरान मुहम्मद दूजा सरवर उचियां शाना ते जिसनू दोवें ए हथ आइयां उन्हें पाइयां सब भलाइयां। इन्हां दुआं दा जिन्ने दामन फड़िया रहमत चढ़ियां लाइयां। और जो कुरान हदीस ते अमल करनगे ओ दुई जहानी तारे, जो करन खिलाफ कुरान हदीस दे फिर बखत ने उस दे मारे। मैं दस रिया सा कुरान आंदा अल्लाह फरमांदे ने, वाला कद यस्सर नल कुरान ले जिक्री, फरमाया मेरी याद वास्ते जेड़ा कुरान सिख कुरान पढ़ते हो पढ़ाते हो असा बड़ा ही आसान बना देता है। एक कुरान बड़ा आसान। एक मौके ते मेरे अल्लाह अपने बंदियां दे नाल शिकवा करते ने, फरमाया अफला यतदब्बरूनल कुरान अम अला कुलूबिन अकफालुहा। फरमाया ओ मेरे बंदो की हो गया तुहानू, तुसे अल्लाह दे कुरान ते तवज्जो क्यों नहीं देंदे? क्या तुहाडे दिलां ते ताले लग गए ने? तुसी अल्लाह दे कुरान नू समझदे क्यों नहीं? अल्लाह वालिया कुरान दा एक एक हरफ बड़े बरकत वाला है, एक एक लफ्ज बड़े बरकत वाला है, एक एक आयत बड़ी बरकत वाली है। अल्लाह दी कसम गौर करना, तवज्जो फरमाना। मेरे पैगंबर दा शागिर्द हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला मेरे पैगंबर दे नाल चलदे इंज मदीना तैयबा दे बाजार चों गुजर रहे ने ते मेरे पैगंबर ने एक बंदा आउंदियां वेखिया, इहदे होंठ हिलदे ने पै ते जिबरील अमीन ने इत्तला दे दित्ती है कि ये बंदा की आंदा ते की चाहंदा पिया। ये कुछ गुनगुनांदा आउंदा, इहदे कन्नां दे इलावा दूजा कोई आवाज़ नहीं सुन सकदा। ते मेरे रब ने पैगाम पहुंचा दिता, वन नज्म इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा अल्लमहु शदीदुल कुवा। मेरे रब ने अपनी ताकत नाल कुदरत नाल ये पैगाम मेरे पैगंबर तक पहुँचाया ते नबी बाग फरमांदे ने, वाजाबत वाजाबत वाजाबत। हजरत अबू हुरैरा कहंदे ने, आका इनू तुसां आउंदियां वेखिया ते वाजाबत वाजाबत दे लफज इरशाद फरमाए। वमा वाजाबत अल्लाह दे नबी इहदे ते की वाजब होया? आमीना दे लाल फरमांदे ने, वाजाबतिल जन्ना वाजाबतिल जन्ना वाजाबतिल जन्ना। अल्लाह ने इस अपने बंदे ते जन्नत वाजब कर दी थी। अबू हुरैरा कहंदे ने, आका की एदा अमल है, एदे ते किवें जन्नत वाजब होई है? आका फरमांदे ने, मैनू मेरे रब ने दसिया ये बंदा होंठ हिलांदा आउंदा है, अपनी जबान नाल गुनगुनांदा आउंदा है। पढ़न की डिया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद
लामिया लिद वालामी औलाद वालामिया कुल्लाहु कुफुवन अहद। ये सूरत इखलास दियां तिलावतां करदा हुंदा है। फरमाया इहदा नज़रिया बड़ा चंगा है, ये गाने नहीं पिया गांदा, ये गीबत नहीं पिया करदा, ये किसी दी चुगली नहीं करन दिया। अल्लाह दा बंदा जन्नत दे लालच दी वजह तो हर वेले अपनी ज़बान ते कुरान दा तराना रखदा है, कुरान पढ़दा आउंदा है। अल्लाह दी कसम कुरान नाल दिल ला लै, अल्लाह इज्जतां अता फरमा देणगे। फिर मैं तेनू प्यार ना कह देना चाहना, आजा मन ले कुरान दा कहना, जे तू जन्नत विच कर लेना। आजा लग जा नबी जी दे आखे, अल्लाह देवेगा जन्नत आपे। ना कर तू जुल्म ते पापे, इथे बैठ सदा नहीं रहना। आजा मन ले कुरान दा कहना, जे तो जन्नत विच कर लेना। पहला चल हम मक्के बैतुल्ला, अल्लाह सब नू ले जाए। उची कहो आमीन। अल्लाह तुहानू बैतुल्ला दी हाज़री नसीब फरमाए। पहला चल हम मक्के बैतुल्ला, कर माफ गुना मेरा अल्लाह। पहला चल हम मक्के बैतुल्ला, कर माफ गुना तेरे अल्लाह। ओदी रहमत दा फड़ पल्ला, दर उस दे गैरों लेना। आजा मन ले कुरान दा कहना, जे तो जन्नत विच कर लेना। फिर सोना शहर मदीना, जिथे लेटे नबी नगीना। ओदे वर्गा शहर ने कोई, ओदे वर मुआफर टाउन दे वासिया ते गिरत तो आने वाले साडा अकीदा, ओदे वर्गा शहर ने कोई। असां ये गल कहिंदे रहना, आजा मन ले कुरान दा कहना, जे तो जन्नत विच कर लेना। छड़ रस्म रिवाज तमामी, कर नबी दी कबूल गुलामी। पाल सुन्नत वाला गैना, आजा मन ले कुरान दा कहना, जे तू जन्नत विच कर लेना। आमीना दे लाल फरमाते ने, ए मेरे प्यारे अबू हुरैरा, अल्लाह ने इस अपने बंदे ते जन्नत वाजिब कर दी है। एक कुरान पढ़दा जा रहा है ते जन्नत विच वड़दा जा रहा है। अल्लाह दी कसम है, कुरान केडी अजमत वाली किताब। एक दिन नमाज इशा दे बाद मस्जिद नबवी है, अल्लाह तुहानू ज़ियारत नसीब फरमाए। मस्जिद नबवी दी अल्लाह तुहानू ज़ियारत नसीब फरमाए। अल्लाह दी कसम, पता कितना खूबसूरत मुकाम है। जदों रोज़ाए अतहर नज़र पवे, दिल बेसबरे नू सब्र पवे। ते अबे नूर अखियां नू नज़र पवे, यकदम रोशनाइयां हुंदियां ने। हर पापे दिल दियां धो धो के क्या खूब सफाइयां हुंदियां ने। ते जदों कंधां दिसन मदीने दियां, तैवां सारियां ठर दियां सीने दियां। ते दिलों हसद बुगज ते कीने दियां, वावा रगड़ मजाइयां हुंदियां ने। अल्लाह वाले मस्जिद नबवी है, मेरे पैगंबर तशरीफ फरमाने, इशा दी नमाज हो चुकी है। आमीना दे लाल फरमाते ने, सिहाबा तुहाडे चों केड़ा बंदा है जेड़ा कुरान दी 700 आयत तिलावत करके सौंदा है। सहाबा कहते ने, हजूर ये तो बड़ा मुश्किल काम है। क्यों जी? 700 आयत कुरान दी रोज़ाना तिलावत करके जेड़ा सौंदा है। मेरे आका अलैहिस्सलाम दे सहाबा कहते ने, आका ये तो फिर सारी रात ही लंघ जाएगी, बंदा किस तरह ये नहीं तिलावत कर सकता है। मेरे आका फरमाते ने, अच्छा ये गल दसो, तुहाडे चों किहदा दिल करदा है कि सानू वेख के क़यामत नूं अल्लाह मुस्करा पवे? क्यों जी? दिल करदा जे
قیامت دے دن میرے رب نال ملاقات ہوئے تے اللہ خوش ہو کے اپنے بندے نو مسکرا پین تے نالے فرمایا کیڑا بندہ جیدہ دل کردہ ہے قیامت دے دن اللہ حساب ہی نہ لین اللہ کہن جا جنتے چلا جا صحابہ کہندے نے سونیا اے تے ہر ایک دا دل کردہ ہے کہ اللہ حساب نہ لین پاویں کوئی ولی ہووے پاویں کوئی کتب ہووے پاویں کوئی شب زندہ دار ہووے پاویں کوئی شب بیدار ہووے پاویں تہجد گزار ہووے آقا تے ہر ایک دا دل کردہ ہے اللہ حساب لین ہی نہ قیامت دے دن اللہ ہس کے اپنے بندے نو ملن آقا فرمان دے پھر محمدی نسخہ یاد کر لو فرمایا میں تو ایک طریقہ دسنا بغیر حساب و جنت بھی مل جائے گی تے قیامت نو اللہ ہس کے تواڈے متھے لگن گے فرمایا پر قرآن دی 700 آیت روزانہ تلاوت کرن دی عادت بنا لو صحابہ دے سونے کم مشکل ہے میرے آقا فرماندے نے جیڑا نصیباں والا بندہ ایک دفعہ پڑھ لیندہ ہے بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترون عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم فرمایا جڑا روزانہ وضو کر کے سون لگیاں ایک دفعہ سورت تکاثر دی تلاوت کر لیندہ ہے عادت بنا لیندہ ہے آقا فرماندے نے قیامت دے دن اللہ ہس دے او دے متھے لگن گے حساب نہیں لین گے تے جنت دا داخلہ عطا کر دیں گے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ پھر مننا پوے گا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ رب فرماندے نے میں قسم اٹھا کے تواڈا رب کہہ رہے ہیں اے قرآن مشکل نہیں جے آسان جے آسان تواڈے لے پر فَحَلْ مِن مُدَّكِرٍ دھیان کرو توجہ دیو اس قرآن وال جنہ دھیان دیتا ہے اللہ نے آسان بنا دیتا ہے آئیے میرے بھائی میں دس ریاساں اس واسطے میرے ویرا میرے پیغمبر دے صحابہ نے اے معمول بنایا نبی رحمت دا ایک صحابی ہے آقا نے مدینے دے قبا مسجد دے اندر انہوں امام مقرر فرمایا وہ جڑا صحابی ہے میرے پیغمبر علیہ السلام دا نے میرے مقرر کردہ امام میں تے مقتدی شکایت لے کے آگئے مولیاں دیاں شکایتاں مقتدی کردے رہندے نے پریشان ہونے والی کوئی گل نہیں حضور کو لا گئے جی آقا ساڈا جڑا امام ہے نا میرے آقا فرماتے نے دسو کی کردہ ہے ہر رکعت میں جی قل اللہ پڑھی ہوندہ ہے ہر رکعت جیڑی مرضی سورت پڑھے ہر رکعت میں سورت اخلاص پڑھدا ہے میرے آقا نے امام نو بلایا آنے سونے نو آکھو کہ ہر نماز نہ پڑھیا کر ہر رکعت نہ پڑھے کدی پڑھ لی کدی نہ پڑھی تے حضرت رسول کریم نے بلا کے پوچھیا آندے جی بالکل انجی گل میں پڑھنا میرے آقا علیہ السلام دی اے مسجد قباء ہوئے جتھے بندہ 2 نفل ادا کر لے تے عمرے جنہ اجر اللہ عطا کر دینے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تیرے مقتدی دی آ شکایت ہے آندے نے سونے اینا امام رکھنا ہے تے ٹھیک ہے پر میں اس سورت پڑھنی چھڑ نہیں سکدا میں یہ پڑھ دیاں رہنا ہے انہوں نہیں امام پسند ہو رکھ لین میں کڑا تنخواہ لینا منو ضرورت کوئی نہیں پر میں سونیا انہوں پڑھ دیاں رہنا فرمایا وجہ کیے عرض کر دینے آقا منو اس صورت نال پیار بڑھائے اے دے وچ اللہ دی توحید موجزن اے دے وچ اللہ دی توحید دا بیانے رحمت کائنات فرماندے نے پھر سن لے اگر تینوں اے دے نال پیارے اے دے پیار دی وجہ تو اللہ
تینوں جنت عطا کر دین گے، تیرا بیڑا پار ہو جائے گا جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا بولو بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی جی دے پھڑائی جن ناتھے اپنی چھڑے گل اپنی گل کتھے اپنی او دا پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا۔ اللہ والے گل دور نہ چلی جائے، میں دا سریا سا والا کا دیا سار نال قرآن لے ذکر فحال میں مدکر، قرآن پڑھیا کرو۔ آج دے بعد قرآن پڑھو گے نا انشاءاللہ، قرآن پڑھنے ترجمے نال، قرآن پڑھنے تفسیر نال سمجھ کے، پھر ویکھیا جے اے دی لذت کے آئے بہار کے آئے، اے ایسا سمندر ہے جنہیں گوتے لگاؤ گے اے دے وچوں ہیرے ملن گے، جوہرات ہاتھ وچ آن گے، ہدایت دے رستے آسان ہو جان گے۔ آقا فرمان دینے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، فرمایا اس قرآن نہ لگن دی برکت نال اللہ قومانو عزتاں عطا کر دیں نے، جڑا قرآن چھڑ دیں ہے اللہ انہوں ذلیل و رسوا کر دیں نے۔ آج ساڑھے معاشرے اندر ذلت توائی تے رسوائی دا سبب بھی یہ وے، اسی اللہ دے قرآن تو کانڈ کر لئیے، اللہ دے قرآن دے احکامات تو منہ پھیر لیا ہے، اللہ دے احکامات تے عمل نہیں کر دے، اللہ دے قرآن دی تلاوت نہیں کر دے، قرآن نال پیار نہیں کر دے، فیس بک روزانہ چلانے جناب نہیں پڑھ دے تے اللہ دے قرآن دی روزانہ تلاوت نہیں کر دے۔ آئیے اپنی زندگی اندر اپنی اولاداں نو قرآن پڑھاؤ، آپ قرآن سکھو، قرآن سکھاؤ اور ترجمے نال قرآن پڑھیا کرو۔ اللہ قرآن و سنت مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمان۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔